السلام علیکم، کی حال نیں میرے بھیناں بھراواں؟ امید کرنا ٹھیک ہوسو۔ الحمدللہ میں ٹھیک ہاں۔ تے اس دے نال ہی میں اج دا اپنا پہلا ولاگ شروع کرن جا رہیا۔ ایہہ ویکھو جی، ساڈے کول نیں فصلاں، فصلاں پکیاں کھلوتیاں نیں، پر ریٹ ہک نہ طے ہون دی وجہ توں فصلاں ہلے کوئی وی نہیں وڈھ رہیا۔ اس وجہ توں کھلوتیاں نیں، بڑے دن ہو گئے نیں ایہناں نوں پکیاں ہوئیاں نوں۔ بس یا ریٹ کسے پاسے ہک تھاں تے پکا طے ہونا، اس ٹائم ہی ایہہ کنکاں نوں ہتھ لگ جانا۔ رافت، ایہہ ساڈے وڈے بھائی ہن۔ وعلیکم السلام۔ ہاں جی، تے اماں ساڈی بیٹھی ماشاءاللہ تھوم چھلی جا رہی ہے۔ مزید ٹماٹر پیاز تھوڑے جیہے بنائے سو، اگوں مہنگائی دا دور ہے، کی کریے۔ تے آئے آلو تے غالباً میرے خیال وتاؤں ہن اماں۔ ہاں جی۔ ہاں جی، وتاؤں اماں پکا رہی ہے۔ تے مزید تہاڈے بھین بھائیاں نال شیئر کرنے آں اج the routine. تے ساڈے تساں نال رہنا ہے۔ تے ایہہ جیہڑی اماں، ایندی وی طبیعت نہیں صحیح رہندی، ایہہ وی محتاج ہے۔ تے ایہہ ہک ماشاءاللہ بیٹی ہے۔ تے باقی تسی ساڈے نال رہیا ہے۔ تے چھوٹا جیہا گھر ہے ماشاءاللہ۔ تے بس ایہہ گل ہے بھئی اسی ایہو جیہے بندے آں کہ غربت دے وچ ہی جتنا اللہ دا شکر ادا کرنے آں کہ اوہدی رضا دے وچ اسی راضی آں، خوشحال زندگی بسر ہو رہی ہے۔ تے ایہہ گل ہے بھئی تسی ساڈی فیملی the حصہ بن جاؤ تے ساڈے نال سپورٹ کرو، ساڈا چینل شیئر کرو۔ آہ ویکھ، مکمل گھر ہی آندا ہے تقریباً جو وی ہے۔ تیار ہو رہیا ہے مرچاں لون۔ اماں، تسی اگ بالو تے رکھو تے سامان، ٹائم we تاں کافی ہو گیا تے لیبر والے سارے بھکھے ہوسن تے دعائیں پئے دیندے ہوسن۔ تسی جلدی جلدی بناؤ تے مڑ اگے چل کے پہنچائینے آں۔ اماں ماشاءاللہ گھیو وچ پا دتا ہے تے سالن دی تیاری ہو رہی ماشاءاللہ۔ ہاں جی اماں جی۔ بریک نہ لانا۔ مسالہ بنا کے سالن بناندی پئی ہے۔ گرمی وی بہت ہے تے سورج وی سر تے، تے اتے چھت وی کائی نہیں تے آ ویکھدے پئے نیں نا۔ تے گرمی تے اماں دے تڑکی پئی۔ پر مجبوری ہے ہن بچیاں دی تے کرنی سو، روٹی تے پکا کے دینی سو۔ رہندی بیمار اماں وی۔ بہرحال اللہ خیر کرسی، دعا کرو۔ امی جی ہوراں نے پا دتا مسالہ وچ۔ سالن بن رہیا جی آلو بینگن دا۔ آہ تسی ویکھ سکدے ہو، آلو بینگن کٹے پئے نیں، امی جی ہوری سالن پکا رہے نیں۔ ہاں جی امی جی، مرچاں پا رہے ہو؟ مرچاں پا دتیاں نیں امی ہوراں نے، ہلدی پا دتی۔ دھپ امی جی اتے آ رہی سر تے، جلدی کر لو جی۔ امی جی سبزی پان لگے ہو؟ دھپ چڑھ آئی، چڑھ آئی، جلدی کر لو۔ دھپ چڑھدی پئی مائی، منٹ لگا لو، منٹ۔ ویکھو جی، سورج اتوں بڑا لگا کھلوتا ہے، بڑی تیز دھپ نکلی ہوئی ہے اج۔ تے امی جی ہوری پکا رہے نیں سالن۔ میں تے آکھیا ٹائم نال کر لو، پر امی ہوری لیٹ کر رہے نیں۔ کنی اک دیر سالن نوں؟ 25 منٹ تائیں ہو گیا۔ کہ میں امی نوں گولیاں دے رہیا ہاں۔ امی دی طبیعت خراب رہندی، دوائی دوئی مڑ دینی پے جاندی مائی۔ چلو امی جی، پانی بھرا پیا لا دے۔ سالن تیار ہویا نہیں؟ تیار ہے، بالکل ہویا۔ ہو گیا سالن تیار؟ ہو گیا۔ ٹھیک ہو گیا۔ ہن جی۔